اللہ پاک فرماندے ایڈی عظمت شان والا مہینہ جڑا سا اے دتا ہے تانوں، اے جڑا بندہ بھی رمضان دا مہینہ پاک ہنے تواڈے وچوں تے او ایمان دا دعوے دار ہے، تا اللہ فرماندے ول اس نوں چاہیدا ہے فمن شہیدا منکم الشہر فلیصم، اس نوں چاہیدا ہے کہ وہ رمضان جداں آ ونجے، رمضان نوں جداں اس پاک کیتا ہے بندے نے، تا اللہ فرماندے نے اس نوں چاہیدا ہے کہ وہ رمضان دے روزے رکھے، کیا کرے؟ فَلْيَصُمْهُ، انہوں چاہیدا ہے کہ وہ رمضان دے روزے رکھے۔ ہاں ہاں جیڑا بندہ کوئی مریض ہے، کوئی بیمار ہے، جس نوں صحیح طور تے اللہ نہ کرے، کوئی ایہو جیاں شرعی عذر لائق ہو گیا ہے، شرعی طور تے ایہو جیاں عذر لائق ہو گیا ہے کہ جس دے نال روزہ کوئی نہیں رکھ سکدا، تو اللہ فرماندے اساں ایڈی زیادتی کوئی نہیں کیتی، ایڈی تنگی تیرے اوتے کوئی نہیں سٹی، او بندہ اللہ فرماندے ول انج کر، جیڑا کوئی مریض ہے او روزے چھوڑ دے وے، او دے اوتے کوئی گناہ کوئی نہیں، او دے اوتے کسے قسم دا کوئی جبر تے زیادتی اللہ نے کیتی کوئی نہیں۔ اللہ پاک تیری مرض دا بھی خیال رکھدا ہے، تیری بیماری دا بھی اللہ نو احساس ہے، تیری کمزوری دا بھی اللہ پاک نو پتہ ہے، تیرے عجز دا بھی اللہ نو پتہ ہے، دے جے تو شرعی طور تے مریض ہے، عذر شرعی تیرے کول ہے، تا اللہ فرماندے خیر ہے کوئی حرج نہیں، ول تو رمضان دے روزے چھوڑ دے، جڑے ویلے رمضان مک ونجے ول تو انہاں دی قضا چا کریں، معاف تا کوئی نہیں کیتا اللہ نے کہ تو آکھے مریض تا ہو گیا، ہم بخار تا چڑھی آئی، اس وجہ واسطے میں روزہ چھوڑ دیتا ہے، ہن اگا بعد دے اندر بالکل رکھنا کوئی نہیں نہیں۔ توجہ ہے، دو چیزیں ایسیاں کہ جڑیاں بھاویں تیری بیماری ہے، بھاویں مرض تینوں لائق ہو گئی ہے، تا انہاں دی معافی اللہ نے دیتی۔ کیڑیاں دو چیزاں؟ ایک دنا نماز ہے تے دوے دنا بولو شاباش کیا؟ روزہ۔ نماز تے روزہ ایہو جیاں دو عبادتاں تے فریضے تیرے ذمہ لائن، نماز بھی اگر عذر دی وجہ کو چھٹ گئی ہے معافی کوئی نہیں، اس دی بھی کیا کریں؟ بولو اس دی بھی قضا کریں۔ روزہ بھی شرعی عذر دی وجہ کو چھٹ گیا ہے معافی کوئی نہیں، جڑے ویلے صحت کاملہ مل ونجے تول کے کریں؟ قضا کریں۔ اے اللہ نے حکم دیتا ہے۔ ہن جڑی اصل گل میں کرن لگا او اللہ دے قرآن نے مسئلہ سمجھا کے فرمایا ہے۔ اللہ پاک فرماتے ہیں وَمَنْ كَانَ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ يُرِيدُ اللَّهُ بِكُمُ الْيُسْرَ، یہ توجہ، يُرِيدُ اللَّهُ بِكُمُ الْيُسْرَ وَلَا يُرِيدُ بِكُمُ الْعُسْرَ وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ۔ اللہ دا قرآن اعلان کر کے فرمائندہ ہے او ایمان دا دعوے کرن والے آ قرآن پڑھنا تیرا کم ہے، تیرے دل دے پردے چاک کر کے قرآن دی نورانیت نو تیرے دل دے گھریاں دے اندر پہنچا دیونا میں اللہ دا کم ہے، مگر شرطی ہے دل صاف کر کے قرآن وال آونا تیرا کم ہے، تے ہدایت دا سامان پیدا کر دیونا میرے اللہ دا کم ہے۔ اس وجہ واسطے اللہ دا قرآن دا یرید اللہ بکم اليسر،
اللہ فرماندے اللہ تواڈے نال آسانی دا ارادہ فرمائندا ہے کت دا بولو شاباش تواڈے نال آسانی کرن دا اللہ پاک فیصلہ کریندا ہے اللہ دا اے ارادہ ہے اللہ تواڈے اُتے تنگی نہیں سٹنا چاہندا لا یرید بکم العسر تنگی اللہ تواڈے اُتے نہیں سٹنا چاہندا اس امت دے اُتے اللہ پاک نے بہو وڈا احسان کیتا ہے سب تو وڈا احسان تا اللہ پاک تا اس امت دے اُتے اے ہویا ہے جی میں اللہ دے قرآن نے آکھیا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا سب تو وڈا احسان تا اللہ نے ایک کیتا ہے اللہ فرماندے میں اپنا سید الرسل پیغمبر تانوں دیتا ہے جیڑا پیغمبر امام الرسل ہے جیڑا سید الرسل ہے جیڑا فخر الرسل ہے جیڑا امام الانبیاء ہے خاتم الانبیاء ہے خاتم النبیین ہے جس دی امت ہو جائیں والا اللہ پاک نے بنا دیتی جی میں پیغمبر نو شرف مقام سارے پیغمبروں تو چاہتے آلہ دیتا ہے انہیں ساریاں امتاں وچوں پیغمبر کریم دیس امت نو بھی اللہ نے مقام تے شان ہوئے جتنا آلہ تے افضل دیتا ہے اسے وجہ وقت اللہ پاک نے ایڈا احسان کیتا ہے انہیں کر کے کہ اللہ فرمان دے میں آسانی پیدا کر دیتی ہے کوئی دقت تواڈے اُتے کوئی مشقت تواڈے اُتے اس دقت مشقت دی ایک چھوٹی جہی مثال سمجھ لو تے ول گل نو اگے ٹوریے پچھلیاں امتاں دے وچوں کچھ دے اُتے روزہ اللہ پاک نے فرض کیتا مگر روزے دی کیفیت ویکھ لے روزہ صبح نو رکھیندا ہے ساری کیتی ہے روزہ رکھیج گیا ہے شام نو جڑے ویلے افطاری کیتی ہے افطاری کرن تو بعد ول جدہ توڑی بندہ جاگدا روے بیداری دی حالت جدہ توڑی روے تا ٹھیک ہے کھاندا پیندا روے اس نو اجازت ہے تے جے بندے نو آ گئی نیندر کیا نیندر جڑی نیندر موت دی بھین ہے جی میں موت تو پیچھا کوئی پتہ نہیں ہوندا نیندر دے اندر بھی کوئی پتہ کوئی نہیں تیج تیری اکھ لگ گئی نیندر آ گئی ہے تو وقت جڑے ویلے تو اٹھیا ہے والون روزہ ہے وال کھاون پیون دی اجازت کئی نہیں والون تو آپ فیصلہ کر بندے ہوئن میرے تیرے جائیں اساں جائیں کمزور بندے جڑے ہر لحاظ نال کمزور ایمان دے لحاظ نال بھی کمزور عمل دے لحاظ نال بھی کمزور جسمانی لحاظ نال بھی نریاں کمزوریاں دے بھریے ہوئے اساں تا صحیح سلامت ہون دے باوجود اس موسم دے اندر بھی روزہ رکھن دی توفیق کوئی نہیں تے جے اللہ انہیں چا فرض کریندا تو وال فیصلہ کر جو تیرا میرا کیا حال بنیا یہ اللہ دا احسان ہے کہ کوئی ہے نا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ فرمان دیں تاکہ تو مریض ہو گیا تا گنتی کر لائے تے پیچھے بعد دے اندر قضا کر چھوڑے تاکہ تیرے مہینے دے روزیاں دی گنتی بھی پوری ہو ونجے او دے اندر بھی کوئی نقص تے کمی تے عیب پیدا نہ ہو ونجے تے نال دے نال تاکہ میریاں بڑائیاں بھی تو بیان کرندہ رہ ونجے او بندہ تے ول جدہ سارا کچھ ہو ونجے تے اس تو پیچھے ول کے ہوئے لعلکم تشکرون
تاکہ تساں شکر ادا کرن والے شکر گزار بندے بن ونجو۔ تے اس پچھلی آیت دے اندر جتھے اللہ نے روزے دی فرضیت دا حکم دیتا ہے اتھے ویک اللہ نے فرمایا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نو ایمان والے ہو، کیوں؟ بولو شاباش، تساں تا الحمدللہ ماشاءاللہ سارے ایماندار ہو نا۔ ایمان والیاں نو اللہ نے آکھیا ہے تے بیٹھے بھی تا امید ہے کہ سارے تساں روزے دار ہو سو۔ نہ ڈرو، میں ہاتھ نہیں کھڑا کرویندا، اس دا مقصد نہیں ہوندا۔ ہاں اللہ دا قرآن آدا ہے جیڑے ایمان والے او میری گل غور نال سنو، تواڈے اُتے روزے رمضان دے فرض کر دیتے گئے جویں پچھلیاں امتاں دے اُتے کیا کیتا گیا، روزے نو فرض کیتا گیا۔ اتھے کیفیت دی گل نہیں خیال کرائے، اتھے صرف فرضیت دے حکم دی گل ہے کہ جویں انہاں دے اُتے روزہ فرض کیتا ہے انہیں تواڈے اُتے بھی روزہ فرض کیتا ہے۔ انہاں پچھلیاں امتاں دے روزے دی کیفیت وکھری ہے، اس امت دے روزے دی کیفیت دورانیہ وکھرا ہے، اس دی گل کوئی نہیں پئی ہوندی۔ تے اے گل کرن تو بعد اللہ فرماندے ہیں روزہ تواڈے اُتے جو فرض کیتا ہے اس دی حکمت کیا ہے، کیوں کیتا ہے، کیا تینوں اس دا فائدہ ملنا ہے۔ او بندہ، او ایماندارا، او مولوی صاحبہ، او پیر صاحبہ، او جٹ صاحبہ، او خان تے ملک تے چودھری صاحبہ، کیوں روزہ فرض کیتا ہے، دی حکمت کیا ہے تیرے اُتے جو فرض کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ فرماندے ہیں میرا پیغمبر اعلان کرو، مار کے نو مسئلہ دس دیو۔ اللہ فرماندے ہیں اس واسطے فرض کیتا ہے لعلکم تتقون، تاکہ تیرے اندر تقوی دا درجہ پیدا ہو ونجے۔ تیرے کیا پیدا ہو ونجے؟ تقوی، تیرے اندر پرہیزگاری تے تقوی پیدا ہو ونجے۔ اس واسطے تیرے اُتے روزہ فرض کیتا ہے۔ وقت ہن تیرا کیا خیال ہے، روزے نال تقوی آندا ہے کہ کوئی؟ جیڑا روزے دار ہے اس نو تا ہے، انہوں تا پتہ ہے کہ واقعی تقوی آندا ہے، واقعی پرہیزگاری ملدی ہے روزے دے نال، واقعی عزت بھی ملدی ہے روزہ رکھن دے نال، پاکیزگی بھی ملدی ہے روزہ رکھن دے نال، طہارت بھی ملدی ہے روزہ دے رکھن دے نال۔ ایڈی اونچی عظمت شان ہے اس روزے دار دی بھی جیڑا روزہ رکھن والا ہے۔ توجہ کرائے، پچھلی گل نو ہی دوہرا لاؤ، سب تو اچھی عزت کیندی ہے، بولو اللہ دی عزت ہے۔ اللہ پاک نے محمد رسول اللہ نو اس کائنات دے اندر سب تو زیادہ عزت دیتی ہے۔ جڑی کتاب قرآن اللہ نے اپنے پیغمبر نو دیتا ہے، ایک قرآن بھی عزت والی کتاب اللہ پاک نے دیتی ہے۔ وقت جڑا بندہ ایماندار قرآن پاک دی عزت کرن والا ہے، محمد الرسول اللہ دی عزت کرن والا ہے، اللہ پاک دی عزت کرن والا ہے، وقت اوہ بندہ رمضان دی عزت کرن والا، اوہ بندہ وقت روزے دی عزت تے قدر کرن والا، والو اوہ بندہ روزے دار دی عزت تے قدر نو جانن والا۔ اس وجہ واسطے جڑا ساریاں عزتاں دے گھر بندہ پورے کیتی کھڑا ہوئے، اللہ فرماندے ہیں جیویں او باقی سارے عزت والے نہیں ہیں تے کو بھی میں اللہ عزت دے تاج پوا چھڑے سا۔ اگو تھی ہوئے ساتھی، یہ خالی جا پر کر دے پیچھو آون والیاں کو تکلیف نہ ہوئے۔
اللہ پاک فرماندے ساری عزت ملنی ہے تے کو اسے دے اندر جے تو رمضان دی عزت قدر چکی تو چونکہ نری قدر تے عزت اس مہینے دے اندر اس واسطے پیان دیئے قرآن آیا ہے تاوی رمضان المبارک دے اندر آیا ہے اے اللیلۃ القدر ہی ہے تا رمضان المبارک دے اندر محمد الرسول اللہ نو نبوت ملی تو رمضان المبارک دے اندر ملی ہون اگلے نمبر دے اتے آونیو ہون روزے دا مقام سمجھ لو قرآن دی آیت دا مفہوم بھی سن گدہ ہے تے ہون قرآن دے نال نال حدیث نال قرآن دی وضاحت بھی چل دی ونیے چونکہ میرا تعلق جس جماعت دے نال ہے میں اپنی جماعت دے طرفوں نمائندگی کرویندہ جلوں ذمہ دار بندہ اپنی جماعت دا جمعیت اشاعت التوحید و سنہ دا ساری جماعت دا اصول تے دستور ہے کہ قرآن بھی منو پیغمبر دا فرمان بھی منو پہلا نمبر قرآن دا ہے دوجا نمبر محمد رسول اللہ دے فرمان دا ہے تیجا نمبر پیغمبر دی صحبت سنگت اصحاب پیغمبر دا ہے چوتھا نمبر والان دا ہے قیاس دا اس واسطے اس ترتیب نال چل دے جلو قرآن نے بھی روزے دا حکم دے دیتا ہے ایماندار بندے نو تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے بھی حکم دیتا ہے روزہ رکھن دا ایماندار بندے نو حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے تا انج حکم چا دیتا ہے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه اللہ دے پیغمبر دا سچا فرمان ہے قرآن بھی سچا محمد رسول اللہ دا فرمان بھی سچا ایو عقیدہ تے نظریہ بنا قرآن نو بھی مننا ہے تے پیغمبر دی حدیث نو بھی مننا ہے کیونکہ قرآن دا منکر بھی کافر پیغمبر دی حدیث تے پیغمبر دی سنت تے سنگت تے صحبت دے اندر رہن والے لوگاں دا او سنت اللہ تے حدیث اللہ عمل اس دا انکار کرن والا بھی انہیں کافر ہے جی میں قرآن دا انکار کرن والا کافر ہے لوگ بیر دنیا نو دھوکھا دین دل او آدن جناب اشاعتی جڑے آئیں ایک قرآن دی گل تا کر دن مگر حدیث دی گل کر دے کوئی نہیں وہ کملاتے کو پتہ جو کوئی نہ ہویا تو ذرا نیڑے اوسے تا تے کو پتہ لگ سی ول تیرے دل دے پردے چاہ کو سن تے پتہ تے کو لگنا ہے کہ آ اتھے دو مدعی ہوندے آئے پتہ لگ ویندا ہے کون قرآن نو منیندا ہے تے کون قرآن تو ہٹدا ہے کون پیغمبر دی حدیث پیچھے مر مٹن والا ہے تے کون پیغمبر دی حدیث نو تر کرن والا ہے کون پیغمبر دی سنت تے چلن والا ہے تے کون پیغمبر دی سنت نو چھوڑ کے بدعت دے پیچھے لگن والا ہے کون پیغمبر دے یاراں دے عمل دے اتے چلن والا ہے تے کون پیغمبر دے یاراں تے پیغمبر دی سنگت تے صحبت تو ہٹ کے عقیدہ تے عمل بنا کے راون والا ہے کون امی عائشہ صدیقہ دا عقیدہ تے نظریہ اپناون والا ہے اون جو امی امی کرنا تے امی دی گل نہ مننی ہے کوئی گل جھک دی تے شک دی تے کوئی نہیں اساں تے الحمدللہ امی عائشہ صدیقہ نو بھی منیندے آئے امی دا شان بھی منیندے آئے امی عائشہ صدیقہ دا مسلک تے عقیدہ بھی منیندے آئے چونکہ اے او امی عائشہ صدیقہ ہے کہ صحابہ نو بھی اشکال پائے ونجے تا امی عائشہ صدیقہ دے دروازے دے اتے کھلوتے آئیں چونکہ پیغمبر دے بستر دے اتے امی عائشہ صدیقہ نے قرآن سکھیا اللہ دے پاک پیغمبر دے کولو اس امت دی ماں بھی ہے تے قرآن دی مفسر بھی ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس واسطے اساں تا اصول نال چل دے ہیں
جیڑی وجہ کو بھنڈیندے ہیں لوگ فتوے لیندا ہے لوگ آدھے جناب پیغمبر دے گستاخن کوئی آدھے حدیث دے منکرن کوئی آدھے پیران فقیران دے منکرن کوئی آدھے صدقے تے خیراتان دے منکرن کوئی آدھے جناب ہر شے دے منکرن لوگ اتنا پٹیاں پڑھیں دن مولوی تے پیر آدھن یار انہاں دی گلوی نہ پہ سنائے حتیٰ کہ کئی تے جٹاں شدیاں نو اجدہ ڈرین دے آئے تے جے ادھے گیو ہے تا توڑا نکاح بھی ترٹ ونجنا ہے اے تا نبی دے گستاخ انہاں دی گل سننا بھی جائز کوئی نہیں اس واسطے لوگ وقت سچیں دے کوئی نہیں او انہیں لکیر دے فقیر شدے آدھر مولوی صاحب جو آنکھ دیتا ہے وہ اللہ دا بندہ مولوی صاحب اگر آنکھ دیتا ہے تا اللہ نے عقل تے کوئی تا دیتا ہے اے تیری کھوپری دے اندر کیا بھیجا کوئی نہیں تے کو کیا سمجھ کوئی نہیں دنیا دے اندر کپڑا گھننے تا تے کو پتہ لگ ہے چادر چنگی ہے یا ہلکی ہے جتی گھننے تا پتہ لگدا ہے 4-8 دکاناں بازار دیاں پھردا تے ریٹ پتہ کریندا ہے وت ون کے خرید کریندا ہے کپڑا لونا ہوئے کوئی بازار دی شے لونی ہوئے کوئی بیج لونا ہوئے کھاد گھننی ہوئے اتھے تیرا کل تے تیرا بھیجا تے کھوپڑی تا کام کر دیے وہ خدا دا بندہ خدا دے دین نو ایڈا لاوارث سمجھ گدا ہی جدا دین دا معاملہ آندا ہے اس ویلے آدھے مولوی جانن تے مولویاں دا کم جانے یار اسا کدے ونجوں کوئی کدو چھکیندا ہے کوئی کدو چھکیندا ہے وہ اللہ دا بندہ دفع مار مولویاں نو دفع مار جماعتاں نو دفع مار پارٹیاں نو دفع مار دھڑے بندیاں نو دفع مار قیادتاں نو دفع مار سیاستاں نو دفع مار سیاستاں نو دفع مار ریاستاں نو دفع مار برادریاں نو دفع مار اپنیاں تے پرائیاں نو مگر ہکو پیغام تینو دے سا مردہ تا مر جاویں مگر کلام اللہ نو نہ چھوڑے کلام پاک کو لو نہ ہٹے پیغمبر دی سنت سنگت کو لو نہ ہٹے یو کم تو جا کر 14 طبق دی کائنات مخالف تیری ہو گئی ہے 14 طبق دی کائنات تے ذرے ذرے نو مخالف بنا کے سر تے چچا دائی تے اللہ دے قرآن دی دھڑ کی دیئی پیغمبر دی عزت دی دھڑ کی دیئی پیغمبر دی جماعت دی دھڑ جے تائیں کی دیئے اللہ پاک وعدہ دیندہ ہے او جے تو کلے دا کلہ بھی کیوں نہیں میں عزت تیری رکھے سانتے تیرے دشمنانوں ناکام کرے سا باویں سارا جگ بھی کٹھا ہو ونجے تیری عزت نو ہاتھ پاون والا کوئی نہیں کیوں اللہ فرمان دن قرآن پڑھ کے ویکھ لائے ہکو کلہ میرا ابراہیم خلیل اللہ تے اگو پوری قوم تے برادری ہے بھئی اللہ دے خلیل نو اللہ دے دین دی دشمنی دے اندر آکے بلدے چکھے تے بلدی اگ دے اندر تا انہاں سٹ دیتا ہے جدہ انہاں سٹ دیتا ہے اللہ فرمان دے نسا کے کیتا ہے یا نارو کونی بردن و سلاما اللہ اللہ اسے واسطے مادہ ہوندہ اشاتی ہو تو انہوں مبارکباد ہوئے اللہ نے تو انہوں نعمت دیتی ہے تا قرآن والی اللہ تو انہوں علماء دیتن تا ہو جڑے قرآن پیچھے مر مٹن والے پیغمبر دی سنت پیچھے مر مٹن والے چند دنیا دے ٹکیاں تے دنیا دی عارضی عزت پیچھے اللہ دے دین نو خراب کرن والے اس واسطے اپنا تعلق بنا اشاعت و توحید ہے وہ سننا نہ ایک اور مسئلہ بھی ہے پرابلم یہ تک گھٹ لوگاں پتہ ہے نا مولویاں پٹی ہو جی پڑھائی لوگاں گھٹ لوگ جان دیں کہ اس جماعت دا نام کیا ہے انہیں کیا مشہور ہے ایسا کیا چتروڑی مگر خیر ہے کوئی حرج نہیں معدہ ہونا کھلے دل نال تے چوڑے سینے نال اس لقب نو ہی قبول کیتا کرو آر نہ محسوس کی کرو کہ لوگ سانو چتروڑی آدھا ہے تے جیڑے چتروڑی کھانا لیں گے انہ دے کوئی ون کے پوچھے جو چتروڑی کیڑے مذہب دا نہ ہے جنہاں تو چتروڑی آدھے انہاں دا اصول کیا ہے انہاں دی جماعت دے آخر کوئی امتیازی عقائد و نظریات بھی تو ہونے او کیڑن او شدے نو اے پتہ اگلی گل دا بس صرف ایو مولویاں پکوایا ہے کہ چتروڑی اے گستاخ او انہاں دے نیڑے نہیں ہونا بس او ایویں جو ہاتھ جو مولوی کریندا ہے اے شدہ اتھائیں اے آدھا یار جڑے ایو جن
اے جاٹی کئی حد تک سوچیندہ ہو جڑا نبی دا گستاخ، جڑا نبی دا گستاخ ہوئے ایہو جے سور نو تو متھے ہی نہیں لاؤنا چاہیدا، او ایہو سوچیندہ ہے جٹ دا قصور ہے، ای کو سوچنا اے چاہیدا ہاں تے مولوی صاحب کو پوچھنا چاہیدا مولوی صاحب اے کیوں نبی دے گستاخ ہیں، کیڑی گستاخی کرن دے؟ پوچھدا اے کوئی نہیں، ہن دسیندا او کوئی نہیں، او سدھا ہی ہو آتا ہے اے جناب خیراتاں دے منکر، صدقیاں دے منکر، فلانی شے دے منکر، پیراں فقیراں دے منکر، لیکن کوئی ساڈے نیڑے آسی تا انشاءاللہ اس نو پتہ لگ سی نہ اساں قرآن دے منکر، نہ حدیث دے منکر، نہ اساں صحابہ دے اجماع دے منکر، نہ قیاس دے منکر، نہ ائمہ دے منکر، نہ پیراں دے منکر، نہ فقیراں دے منکر، نہ ولیاں دے منکر، نہ خیراتاں دے منکر، نہ صدقے دے منکر، فرق صرف اتنا ہے دنیا آدھی رسم و رواج وچ لگ جاویں، اساں دے نہ رسم و رواج تو کٹ ون پیغمبر دی سنت دے اتے مر مٹ ون۔ ہن ایک گل وپار دی ہے یا کوئی ایسے ہے کوئی رولا رپا یا کوئی جھگڑا، سوکھی دی گل ہے، بس اتنا صرف کرنا ہے، پیچھے ہٹاؤ، توجہ کرو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں جڑے بندے نے روزہ رکھیا ہے ایمان دی حالت جو تے اللہ کو ثواب طلب کر دیا ہویا، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ پچھلیاں جڑیاں چھوٹیاں چھوٹیاں غلطیاں کی تھی ودہا، اللہ دے پیغمبر فرما دینا غفر لہو ما تقدم، پچھلیاں انہاں ساریاں غلطیاں دا اللہ ملیا میٹ کر چھڑیں دا ہے۔ یہ روزہ کوئی چھوٹی عبادت نہیں، ایڈی اچھی عبادت روزہ، روزہ تا روزہ رہ گیا، جڑا روزے دار دا روزہ افطار کراون والا ہے، اس دے بارے چی سن لائے، چھڑا جڑا روزے دار دا روزہ افطار کرویندا ہے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا جڑا کہیں روزے دار مومن دا روزہ چا افطار کرویندا ہے، اللہ پاک اس بندے نو اتنا ثواب دیندا ہے جتنا اللہ پاک روزے رکھن والے نو دیندا ہے۔ وقت سوال ہوندہ ہی چونکہ صحابہ بہت غریب صحابہ کہ صحابہ کرام آکھن لگنا آئی کہ یا رسول اللہ اے ثواب بھی تا اوہ مالدار گھن گئے، جڑے مالدار ہیں اے ثواب بھی اوہ گھن گئے، انہاں نو روزے دا ثواب بھی مل گیا تے افطاری کراون دا ثواب بھی مل گیا، انہاں سمجھیا کہ جی میں رجا کے کھانا کھویندا ہے، افطاری دا بھی مطلب ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں رجا کے کھواون والی گل نہیں، جس کئی بندے نے کئی روزے دار دا روزہ اپنی فرصت دے مطابق انج چا افطار کرایا ہے کہ ایک چند گھٹ کھیر دے دے کول دودھ دے موجود ان پہ، کچھ مثلاً دے اندر پانی چا پایا تے دودھ دی لسی چا بنائی ہے، مٹھا پا کے روزے دار نو چا اوے چند گھٹ لسی کھیر علی دے چا پیوائن۔ اللہ دے پاک پیغمبر دی سونی زبان وچوں نکلی ہوئے سونے کلمات، اللہ دے پیغمبر فرمان دے آئیں ایہو جائیں بندے نو اللہ اتنا ثواب دے سی جتنا اس روزے دار نو دے سی۔ وقت اگاں چونکہ سوال ہوندہ ہی ہو سکتا ہے روزے رکھن والے دے ثواب نو ادھو ادھ چکیتا ونجے، ادھو اس نو دیتا ونجے تے ادھے کھلوامن والے نو دیتا ونجے، اللہ دے خزانے چ تھوڑ کوئی نہیں، اس شدے دا کیڑا قصور ہے جو سارا دی مشقت اس کٹیے اس چھڑا افطار چکرایا تے ادھ ثواب اے گن ونجے، نہیں اللہ دے پاک پیغمبر فرما دیں من غیر این ینتقص من اجرہی، روزے رکھن والے بندے دے روزے وچوئی ایک ذرہ ثواب دا کم نہیں کیتا ونجنا، اس نو بھی پورا ملنا ہے تے اس نو بھی اتنا
پورا ملنا ہے، کیونکہ یہ تو مہینہ بھی ہو جائے یزاد فی رزق المؤمن، یہ اندر وقت مومن بندے دے رزق دا بھی اضافہ اللہ پاک کر دیندا ہے۔ اس واسطے روزے بھی رکھو، افطاریاں بھی کراؤ، مگر ایک گل دا خیال رکھو، یہ جڑیاں افطار پارٹیاں چل دیاں انہاں دے اندر بڑے غلط کام ہوئی ہوندے۔ افطار پارٹیاں دے اندر زیادہ تر افطار پارٹیاں نام و نمود واسطے ہوندیاں، دکھلاوے واسطے ہوندیاں کہ لوگ آکھن واہ مولوی صاحب نے چنگی افطار پارٹی کرائی ہے۔ نہیں نہیں میرا بھائی، اے نہ کریں، ثواب دی طلب رکھ تے شریعت دے مطابق کام کر، والدعا کم میں آئے۔ تو میں کریں دے تا افطار پارٹیاں ہیں، ساری برادری تے رشتہ دارانوں کٹھا کر بوایا ہے۔ جڑا سارا دی سگریٹ چکیندہ رہی ہے وہ بھی ان بیٹھا جو امام مؤذن اللہ اکبر کرے تے میں افطاری کراں، وہ اپنے اندر تا جھانک، تو حیات کر کچھ، تو رمضان المبارک دے اندر تو افطار پارٹی دے دسترخوان تے آیا بیٹھے، اپنے اندر تا جھانک، سارا دین تا تو روزے نو بھڈیندا رہی ہیں اللہ پاک دے عذاب نو، اس چیلنج دیندا رہی ہیں اللہ دے عذاب نو۔ ہن افطار پارٹیاں چایا بیٹھا ہے تے تو بھی انہوں سڈی کھلوتا ہوندا ہے، تے کو بھی پتہ ہوندا ہے جو یہ روزہ تا رکھدا کوئی نہیں، آتا ہے چلو یار کیا کراؤں، خیر کوئی گل نہیں، اپنا جو ہویا فلانا بھی آوے فلانا بھی آوے، جڑا سارا دین نماز دے نیڑے کوئی نہیں آندا، روزہ رکھدا کوئی نہیں، انہوں بھی افطار پارٹی دے اندر تو بوائی بیٹھا ہے۔ تے اگلی گل سن لے، سناواں تکڑے تھی بوائے، مگر گل غلط نہ ہو سی، جے گل غلط کرن تو انہوں اجازت ہے نقد اٹھی تے میرا گریبان پکڑو، تو مولوی کدے قرآن تو بے رکھدا پیا، مگر جداں گل قرآن تے حدیث دی کراں ول تواڈی ذمہ داری بندی ہے اے امانت سمجھ کے اپنے گھراں توڑی بھی پہنچاؤ، دوستاں توڑی بھی پہنچاؤ، آپ ہی دے اتے عمل کرو۔ جے جھوٹ بولنا تا ول تا تساں نقد ٹھوک سکدے ہو، تے جے قرآن حدیث دے خلاف غلط گل کراں اللہ پاک ہی دئی میری شکل بھی سوار علی کر دے وے، اللہ پاک چلا میری زبان ہی بند کر دے وے، جے قرآن حدیث تو ہٹ کے گل کراں اپنی کوئی تحقیق وچے پیش کراں، خیال کیتا کردہ تا افطار پارٹی ہیں دسترخوان تے بدتیاں نو بھی لائی بیٹھا ہے۔ ایک گل تھونوں اوکھی تا لگنی ہے مگر حقیقت ہی ہے، کردہ افطار پارٹی پہ آئیں تے بیٹھے بدتیاں دسترخوان دی زینت ہے، وہ اے بھی اللہ دے عذاب نو تو چیلنج پیا دینا ہے، دنیا دے تعلق نو رکھ سکنے تے پیغمبر دی شریعت دا حیا کر، کردہ افطار پارٹی ہے دسترخوان تیرے دی زینت رافضی بنیے بیٹھے، ناراض نہ ہوئی ہے تے جی انہیں ہوگی ہوئے تا خیر کوئی گل نہیں، سچی گل تو انہوں پتہ ہے میں مردہ تا مر جاساں، گاٹا تا لائے سکتا ہے جس منبر تے بیٹھا، جس غیرت مند باپ دا بیٹا، جس شیخ القرآن مولانا غلام اللہ خان دا پوتا شگرداں، میں جان تا دے سکدا مگر قرآن نال غداری نہیں کر سکدا، میرے والد نے یہ سبق دیتا ہے، او پترو مردے تا مر جویا اس منبر نال غداری نہ کرائے، اللہ دے قرآن نال غداری نہ کرائے۔ تو انہوں پرانے لوگوں پتا ہونا ہے والد مرحوم فرماندے ہوندے ہیں مرچا نال لون مرچا نال ٹکر کھا کے گزارا کر لوائے، قرآن نال غداری یہ فرمان دے ہاں کہ کوئی نہیں، لہذا اس واسطے دسترخوان افطار پارٹی دا ہے اتے رافضی بیٹھا ہے، رافضی سمجھ دے ہو شیعہ، اے تو چلو سمجھ دے ہو نا، شیعہ اہل تشیع رافضی تیری افطار پارٹی دے دسترخوان تے بیٹھا ہوئے، بھلا دس جو تیرے ہوتے اللہ دی رحمت آسی، وہ رمضان دے اندر تا اللہ دی رحمت دے دروازے کھلے کھلوتے، مغفرت تے بخشش دے دروازے کھلے کھڑن تے تو آوان علی رحمت نوی پیچھا پیا کریں ہے، جتنا رافضی بیٹھا ہے اس دسترخوان تے رحمت آسی، بول شاباش، تیرے دنیا دے تعلق لکھوں میں انہوں رکھ سکنے، مگر اس معاملے انہاں دا کوئی حصہ
افطار پارٹی کر تا موحد دی کر، ایمان والے بندے دی کر، پیغمبر دی سنت تے چلن والے دی کر، بدتی نو نہ پیا سدے، ورتے کو پورا اتنا ثواب ملنا ہے، روزے دا بھی ثواب، افطار پارٹی دا بھی ثواب، دنیا دی نام و نمود نو شہرت نو چھوڑ دے، اللہ دے دین دی قدر کرتے سمجھ لائے، وال ہونا آویک، جیڑا بندہ عمل پیا کردا ہے، روزہ بھی رکھدا ہے، افطار پارٹیاں بھی کریندا پیا ہے، تا اس بندے دے بارے چ بھی سن لائے، روزے دار بندہ جیڑا ہے قیامت والے دین آسی، بہشت برین دے دروازے کھلے کھلوتے ہیں، بہشت برین دے دروازیاں بھی تو ایک دروازے دا نام اللہ نے رکھیا ہے باب الریان، ریان دا معنی ہوندا ہے بہت زیادہ سیراب کرن والا، کیا بہت زیادہ سیراب کراون والا، ترسیاں نو رجاون والا تے پیاساں بجھاون والا، واہ کمال مناسبت توے، کیونکہ روزے دار بندہ جیڑا ہے اجن بھوک تاوت بھی برداشت بندہ کر ویندا ہے، مشکل مرحلہ ہوندا ہے پیاس دا، ہوندا ہے کہ کوئی نہ، پیاس وڈی بندے نو اوکھا کریں دیئے، مگر اے روزہ رکھی ودا ہے، بھوک بھی کٹیندا ہے اللہ دی رضا واسطے، پیاس بھی کٹیندا ہے اللہ دی رضا واسطے، تانے جھلیندا ہے اللہ دی رضا واسطے، گلاں سندا ہے اللہ دی رضا واسطے، اپنیاں نو ناراض کریندا ہے اللہ دی رضا واسطے، ہر کائے نو پیچھا کریندا ہے اللہ دی رضا واسطے، اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں ایہو جیاں روزے دار بندہ آسی تا اللہ نے اس دروازے دا نام ریان جدا رکھیا ہے، وہ دروازہ کھلا تا کھلوتا ہے، مگر اس دروازے بھی چوکائیں دوے بندے نو گزرن دی اجازت کوئی نہیں، او دے بھی چوکو بندہ گزر سی، جیڑا بندہ روزے دار ہونا ہے، اس ویلے اعلان ہونا ہے این الصائمون، کتھے روزے دار، انہاں آکھنا جی اللہ سیاں سا آگئے، اللہ نے فرماؤنا ہے آؤ تساں صرف اس دروازے کو نو گزرو، باقی دعا اس دروازے تو اور کوئی گزر سکدا کوئی نہیں، مگر اتے ایک جملہ اور بھی سن لو، کمال ہے ایک بندہ پیغمبر کریم دی امت وچ ہوئی ہو جیاں بھی خصوصی مقام رکھن والا موجود ہے، کہ جیڑے بندے نو بہشت برین دے اٹھے دروازیاں تو صدا لگ دی کلوتی اسی آوے اللہ دا بندہ آ میرے وچوں گزر، دعا دروازہ دا ہے میرے وچوں گزر، تریا دا ہے میرے وچوں گزر، چوتھا دا ہے میرے وچوں گزر، او بندہ پیغمبر دی امت وچوں ہے تا صدیق اکبر ہے، کون ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ہر پاسو صداویں نو صدیقہ آؤ سچیاں دے یاراں ادھے آویں، مگر کمال تویک تو روزے نو سمجھدا بھی کچھ نہیں ہے، اللہ دے پیغمبر فرما دے ہیں جیڑا بندہ جان بوجھ کے رمضان دا روزہ چھوڑ دیندا ہے، وقت رمضان دے علاوہ زندگی بھر بھی اگر وہ روزے رکھدا رہے تا رمضان دے ایک روزے نو چھوڑن دی وہ برابری کوئی نہیں کر سکتا، یہ کوئی عام تا نہیں، ایک روزہ رمضان دا جدا بندہ رکھدا ہے 70 سال دی مسافت طے کر کے اللہ دے قریب ہویندا ہے، یہ کوئی چھوٹی عبادت، ہاں مگر روزے دے کچھ تقاضے بھی ہیں، چھڑا بکھا تے پیاسا ران دا نا روزہ کوئی نہیں، تو آکھے میں روزہ تا رکھاں مگر میری زبان انہیں چل دی رہے ونجے، روزہ بھی رکھی ودا ہے کوڑ بھی مرندہ ہے، روزہ بھی رکھی ودا ہے منڈی دے اندر خرید و فروخت دے اندر بھی دھوکھا کردہ ہے، روزہ ہی رکھی ودا ہے منڈی ڈنگرالی دے اندر گیا ودا ہے تے بھاویں غلے منڈی دے اندر اتھے کوڑیاں قسمہ ہی چاہندہ ہے، اتھے کلمہ پڑھ پڑھ کے قسمہ چاہندہ ہے، قرآن دیا قسمہ چاہندہ ہے، آدھا فلانی قسم میں کو گل ہی حالانکہ اندر ماری کوڑ کھلوتا ہوندہ ہے، دور آدھا روزے دار بھی میں آن ولادہ سونے سے روزے دا حیاء کیتا ہے، روزہ رکھی ودا ہے زبان نال اول فاول بکدہ ہے، روزہ رکھی ودا ہے گندی مجلس جباندہ ہے، روزہ رکھی ودا ہے لڈو دی محفل جو بیٹھا ہے، روزہ رکھی ودا ہے تے جناب نفی پیا کھیڑ دا ہے، روزہ رکھی ودا ہے تے بلیٹ پیا کھیڑ دا ہے، روزہ رکھی ودا ہے تے جتھے بے حیائی دے اڈے کھلے پین اتھے
جتھے بھی گیا کھلوتا ہے اتو اللہ دے طرف لعنت دے پھٹکار اس بندے دے اتے وسدن و نام مرادا کم از کم اسے روزے دا تا چلو حیا چا کر رہے ہیں اگے پیچھے تجی میں رہی ہیں تری ہیں ہون تا ہر وقت صداواں اتو رات نو لگ دیاں کھلوتیاں یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر او غلطیاں تے گناہ کرن والے ہون تا حیا کر ہون تا رکوان روزہ نہ ہے رکن دا ہون تا رک ہون تا خیال کر اے روزے دار ہوئے تے کھیدے جوا اگلے دیاں ایک بندہ فون کی تھی بھی آئی مولانا صاحب مسئلہ یہ ہے جو روزہ رکھیا ہویا ہوندا ہے بیا ہور کوئی کام کار دا زیادہ کر نہیں سکدے اساں تے ادو وقت بھی پاس کرنا ہوندا ہے اس واسطے کیا خیال ہے اس وقت پاس کرن واسطے جے لیڈو کھیڈو بیٹھے تک کوئی گھارج تک کوئی نہیں ہن ایہو جے بندے نو دسو بھلا بندہ کیا جواب دے میں اتنا اس نو آکھیا میں کہ اللہ دا بندہ جڑا روزہ رکھی ودائیں تے جڑا روزہ تے کو باقی کمیں کولو روکی کھڑا ہے تیرا ضمیر تے کو نہیں آتا جو اس کم کولو تا روزہ سب تو پہلے رکیندا ہے تے تو آدھا باقی کم تا رک گئے ہون یہ جڑا کم اگے کوئی نہ کرنا ہون وہ شروع کر دے میں کچھ حیا کرو ایک کم نہیں جے باقی ٹائم پاس کرنا ہے تا نفل پڑھ ٹائم پاس کرنا ہے تسبیحات پڑھ ٹائم پاس کرنا ہے تو لا الہ الا اللہ دا ذکر کر ٹائم پاس کرنا ہے کلام اللہ پڑھ سب تو وڈا ذریعہ وقت دے پاس کرنا ہے قرآن پاک دی تلاوت کر نفل نماز پڑھ تے آکھے نہیں جے ٹائم پاس کرنا ہوئے تا موڑا کہ انج لاونی تا کوئی شاہ نہیں ہو دے ہوتے انجے وقت پہ پاس کر دے ہیں یار اللہ سمجھ دے بس اور کیا کیتا جا سکتا ہے ہاں بالکل آخری گل اللہ دے پیغمبر نے فرمایا النبی حریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة ان يدع طعامه وشرابه اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں جیڑا حضرت ابو ہریرہ فرماندے ہیں اللہ دے پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ روزہ بھی رکھدا ہے من لم يدع قول الزور تے او جھوٹیاں گلاں بھی چھڑیندا کوئی نہیں روزہ بھی رکھدا ہے تے برے تے غلط کام ہوئی چھڑیندا نہیں اللہ دے پیغمبر نے فرمایا فلیس للہ حاجت ان یدع طعامہ و شرابہ اللہ پاک کو کوئی ضرورت نہیں کہ اللہ ہی کو بھوکا بھی رکھے تے پیاسا بھی رکھے بھلا کیڑی ضرورت ہے اللہ نو یعنی اللہ دے پیغمبر نے سمجھا دیتا ہے جے روزہ رکھ کے برے کم کوڑ تے فراڈ نہیں چھڑیندا بریاں مجلساں تے محفلاں نہیں چھڑیندا اس دے روزے رکھن دا فائدہ ول ملنا کوئی نہیں ہے اس واسطے روزہ رکھی ودائیں تا ہر شے کولو روکوائیں روزہ روکن واسطے آیا ہے شرک تو بھی روک کفر تو بھی روک بدعت تو بھی روک رسم تو بھی روک برے کم تو بھی روک بے دا حق کھاون تو بھی روک تے بھیڑی دا حق کھاون تو بھی روکوائیں سمجھ آئی کہ نہیں روزہ ہی رکھی ودائیں بھیڑی دے حقوق کی غصب کردہ ہے روزہ رکھی ودا رشتہ داراں دے حقوق کی غصب کردہ ہے روزہ بھی رکھدا ہے تے بننے بھی بنیندا ہے روزہ ہی رکھدا ہے تے مال بھی لوگاں دا کھاندا ہے روزہ نہ ہے رک ونجن دا تے او رک ونجن دا حدیث کولوں ثابت ہو گیا صرف کھاون پیون کولوں نہیں رکنا بلکہ ہر برے تے غلط تے ناجائز کم کولوں رکن دا نا روزہ ہے تے جے انج کر کے ہر کم کولوں رک کے آ گیوں اللہ دے پاک پیغمبر فرما دے آئیں اللہ پاک نے میں نو سپیشل طور تے فرمایا الصوم لی وَأَنَا أَجْزِي بِهِ اللہ دے پاک پیغمبر فرما دیں اللہ پاک نے فرمایا کہ روزہ خاص میرے ہی واسطے ہونی باتاں تو ساری اللہ واسطے ہی خاص ہے نا نماز ہوئے روزہ ہوئے یا اور بھی باتاں ساری اللہ واسطے
لیکن مطلب ہے اس دا باقی بات جن کردا ہے تا دنیا نو پتہ تا لگدا ہے کہ کوئی نہ نماز پڑھے تا دنیا نو پتہ لگدا ہے صدقے کرے تا دنیا نو پتہ لگدا ہے روزہ یو جی عبادت ہے اے جڑا روزہ رکھی ودا ہے اس نو پتہ ہے تے اس دے خدا نو پتہ ہے تے گمے کو تا پتہ نہیں بھویں جا کے رکھے جو میں روزے دار ہاں تے اندر بہ کے شربت تے کھوٹے لائی رکھے تے گمے کو تا نہیں پتہ لگنا اس واسطے اللہ دے پیغمبر فرمان دین اللہ فرماندا ہے الصوم لی وانا اجزی بہی قیامت علیہ دیہاڑے اللہ فرمان دے میں آپ اس دی جزا تے بدلہ اس بندے روزے دار نو دیونا ہے محدثین نے تشریح کی تھی اس حدیث دی تو فرمایا ہے کہ مطلب یہ ہے اور نماز پڑھن والا سی تا اللہ فرشتیاں نو حکم دے سی اس نو اس دا بدلہ تے جزا دے دیو دعا عمل والا سی تا اللہ فرما سی اس نو اس دا بدلہ دے دیو جدا روزے دار آونا ہے اللہ فرماونا ہے ہٹ ونجو میرے فرشتے ہو اے ہون ڈٹھا نیوے میرے نا دی خاطر روزہ رکھ کے روزے نال نبھاون والا پیاندا ہے ہون ہٹو اس نو اس تے روزے دی جزا تے بدلہ میں اللہ نے خود آپ دیونا تے دعا اس حدیث دا مطلب محدثین نے کیتا ہے الصوم لی وانا اجزی بہی اے انا اجزا بہی کہ اللہ دے پیغمبر نے فرمایا ہے اے مجہول دا سیگا محدثین نے بنایا ہے کہ قیامت علیہ دیانے اللہ نے فرمایا ہے روزہ میرے واسطے ہے تے اس روزے دا بدلہ تے جزا انا اجزا بہی میں آپ اس روزے دی جزا تے بدلہ دیتا گیا آؤ روزے دار آج میں اللہ دی جتنا مرضی آوی زیارت کر لائے میں تیرے روزے دا بدلہ ہاں پیا اللہ صحیح عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین